کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان علی شان من ظہر قبری وجبت له شفاعتی۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا میری قبر اتر یعنی روضہ شریف دی زیارت کرے تھی اس واسطے میری شفاعت واجب ہے۔ مسلمانوں خوش قسمت ہیں وہ لوگ جیڑے سرکار کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے روضہ شریف دی زیارت کریں دے ہیں اور انہوں نے بار بار موقع ملتا ہے، کیونکہ ایتا او مقام ہے جیڑی جہاں دے 70,000 فرشتہ صبح سلام واسطے حاضر تھیں دے، 70,000 فرشتہ شام نو سلام واسطے حاضر تھیں دے، جیڑے فرشتے ایک دفعہ سلام واسطے حاضر تھیں دے ہیں وقت قیامت نہیں دوجی دفعہ انہوں نے حاضری دا موقع نہیں ملتا۔ اے او مقدس شہر دے کتن علی اللہ رب العزت دے ولیاں نے پیار فرمائے، اللہ رب العزت دے ولیاں نے محبت فرمائی۔ حضرت تاجدار گولڈا پیر میر علی شاہ رحمۃ اللہ علیہ نے ایک دفعہ اعلیٰ قسم دا حلوہ بنایا، لوگ عرض کی تھی کہ حلوہ کہنے آستے پہ بنے دیا ہو، تو آپ نے فرمایا کہ مدینہ طیبہ دے کتا آستے پہ بنینا، تو لوگ عرض کی لی کہ کیا کتے ہی حلوہ کھاسن، تو آپ نے فرمایا کھاسن۔ جس وقت مدینہ طیبہ دے میں تشریف گھن گئے آپ نے کتا نو حلوہ پایا تو کتا نے حلوہ تناول فرمایا۔ مسلمانوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ نے اتنی محبت فرمائے دہان، اتنا پیار فرمائے دہان کہ آپ ہمیشہ اے دعا منگ دیان کہ یا اللہ کریم میں شہادت دی موت عطا فرماؤ اور فرماوائے اور مدینہ طیبہ دی موت عطا فرماوائے۔ تو صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین عرض کرینیان کہ آپ تساں شہادت دی موت منگ دیاؤ اور اوئی مدینہ طیبہ دی موت منگ دیاؤ۔ شہادت دی موت تہوں دی میدانہ دی اندر، شہادت دی موت تہوں دی جنگاں دے اندر، لیکن مسلمانوں اس وقت آیا تو رب کائنات نے آپ نے شہادت دی موت عطا فرمائی اور مدینہ طیبہ دی وچ موت عطا فرمائی۔ مسلمانوں حضرت امام مالک رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ دے بھی جتی نان پہندے کہ کنائی میری جتی اٹھ جہاں تے نہ آونیے جہاں تے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے قدم شریف لگے ہیں۔ آپ اس واسطے جس وقت گلیاں دے بھی چل دے ہن تو آپ در و دیوار دے نال لگ کے چل دے ہن، آپ درمیان دے بھی نن چل دے، آپ جس وقت چل دے ہن تو آپ دی نگاہ مدینہ طیبہ دے در و دیوار تے ہوں دی آئی تو لوگاں پوچھا کہ اے امام مالک رضی اللہ تعالیٰ عنہ تساں مدینہ طیبہ دی در و دیوار نو دے دھران دے ہو، تو آپ نے فرمایا نہیں میں در و دیوار نو دے دھران دا میں تا نگاہ جہان نو دے دھران دا۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ مدینہ طیبہ دی مٹی دے ذرات اٹھا کے چم دیان اور اکھی تے لین دیان اور فرمائیں دیان کہ ان مدینہ طیبہ دے ذرات دے وچوں من کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدمین شریفین دی خوشبو آندی ہے۔ تو حضرت پیر جماعت علی شاہ رحمت اللہ علیہ ایک دفعہ مدینہ طیبہ تشریف گھن گئے، آپ نے جہاں ایک مدینہ طیبہ دا کتا تھا لات ٹوٹی ہوئی آئی تو پیر جماعت علی شاہ نے اپنی دستار مبارک اپنا امامہ شریف اتارا اور یہ پٹی بنا کے مدینہ طیبہ دی کتے دی لاتے بدھی اور فرمایا اے مدینہ طیبہ دا کتا اور میں تیری کی خدمت کراں۔ اللہ رب العزت دے ولیاں نو اتنا مدینہ طیبہ دے کتا نال پیار آئی، اتنا مدینہ طیبہ دے کتا نال محبت آئی۔ مدینہ طیبہ دے سپ دے بارے دے وچ ہے کہ اس نو مارا نہ ونجے بلکہ ادب نال اس نو سائڈ تے ہٹا دتا ونجے، کیونکہ مدینہ طیبہ دے وچ جو راندے ہیں، کیونکہ مدینہ طیبہ امن دی جگہ ہے، مدینہ طیبہ سکون دی جگہ ہے۔ مدینہ طیبہ دے وی رحمت اللہ دے بارے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ انہاں نو کسی قسم دی تکلیف نہ دتی ونجے، کیونکہ اے میرے پڑوسی ہیں۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا در اقدس تا او در اقدس ہے، اس دے بارے دے وچ رب کائنات نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفِرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ اس آیت کریم دے جو رب کائنات نے فرمائے اگر تساں اپنی جاناں تے ظلم کر باؤ
اگر تو اپنی جالاں تے ظلم کرماؤ تو پھر در مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سے آگے میں رب دے کولوں مغفرت طلب کرو. لیکن مسلمانوں اگر کوئی حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے در یک دست جا کے رب دے کولوں مغفرت طلب فرمائے دے رب کنات اس وقت مغفرت انہوں معافی نہیں عطا فرمائے دا جس وقت تک میرے محبوب تمہاری مغفرت طلب نہ فرمائے تھے. کیونکہ بندہ جس وقت تک در مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تھے آکے رب کنات دے کولوں مغفرت طلب کریں ہے تو کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اس وقت بندے دی سفارت فرمائے دیں تا سفارت فرماون دی دیر تھی دیئے. رب کنات نے فرمایا لَوَجَدُ اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. میں تھوڑی توبہ بھی قبول فرما چھوڑیے اور رحم بھی فرما چھوڑے. مسلمانوں پتہ چلا کہ سرکار کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تو بغیر رب نہیں ملدا. جڑا بندہ سرکار کریم صلی اللہ علیہ وسلم دا بن میں دے تو میرا رب کریم ہی اس بندے دا بن میں دے. مسلمانوں مدینہ طیبہ او مقدس شہر ہے جڑی جہاں تے رب کائنات دی ہر وقت رحمت برسدی راندی ہے. یہ او مقدس شہر ہے جس دی انتہائی ادب دی ضرورت ہے. یہ او مقدس شہر ہے جس دے بارے دے وچ رب کائنات نے ارشاد فرمائے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. اگر تھوڑی آواز بلند ہو سی میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم تو تھوڑی عمال ضائع ہو ویسے تو تھوڑی معلوم ہی نہ ہو سی تھوڑی پتہ ہی نہ چلتی. اس وقت مدینہ طیبہ دی خاص ادب کرنا چاہیے سانو. مدینہ طیبہ دا سانو مدینہ طیبہ دے وچ ون کے سانو آقا کریم صلی اللہ علیہ وسلم دے روزے اطہر تے ون کے سانو بلند آواز نہیں کرنی چاہیے, سانو آواز پست رکھنی چاہیے. اللہ تعالیٰ سانو مدینہ طیبہ دی با ادب حاضری نصیب فرماوے. اللہ تعالیٰ سانو مدینہ طیبہ دا ادب کرن دی توفیق عطا فرماوے. اللہ رب العزت عمل کرن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.